اللہ اللہ مجال اتنی غربت دے باوجود میرے پیغمبر دے صحابہ دا ایمان کمزور گویا ہوئے، میرے پیغمبر دے صحابہ دا دل کمزور ہویا گئے۔ اللہ اللہ ہر دن میرے پیغمبر دے صحابہ دا ایمان مضبوط ہویا، ہر دن میرے پیغمبر دے صحابہ دا دل مضبوط ہویا۔ اللہ اکبر اللہ، اور نیکی دا جذبہ بڑھتا گیا، نیکی دا شعور بڑھتا گیا، محبت الہی دے نال دل سرشار گندے گے۔ اللہ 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 پاک دا جناب انج ڈر دل اندر بڑھتا گیا۔ اللہ اللہ غربت دے باوجود نیکی نو ترک نہیں کیتا، غربت دے باوجود نیکی نو نہیں چھڑے آؤ۔ ایتھے غربت نہ آ جان، بندہ 4 دن نماز پڑھ جائے، بندہ اندہ حالات ہی نہیں بدل دے پہ، میں تے آج تو بعد نماز کوئی نہیں پڑھنی، بندہ جناب دعاواں مانگ جائے، حالات نہیں بدل دے، بندہ اندہ میں تے آج تو بعد دعاواں نہیں کرنی آؤ۔ مگر صحابہ نے انج کیتا نہیں کیتا، غربتاں بڑھ دیاں گئیاں نے، دل مضبوط گندہ گیا ہے، غربتاں بڑھ دیاں گئیاں نے، ایمان مضبوط گندہ گیا ہے، غربتاں بڑھ دیاں گئیاں نے، نیکی دا جذبہ محبت الہی بڑھتا گیا ہے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر دے کولیں چند صحابہ کرام آئے، آکے عرضاں کر دینے سونے آم ساڑھے کچھ ویر نے نا، اللہ پاک نے انہاں تے بڑا فضل فرمایا، حاضہ من فضل ربی، اللہ دے پاک پیغمبر جی بڑا ہی انہاں تے فضل ہے، بڑا ہی انہاں تے کرم ہے۔ اللہ پاک نے انہاں نو دولتہ نال مالا مال فرمایا ہے، اللہ پاک نے انہاں نو جناب پیسے نال مالا مال فرمایا ہے، تے سوڑیا او دولت نال حج بھی کرنواستے جاندے بینے ناؤ، عمرہ بھی کرنواستے جاندے بینے ناؤ، تے جدوں جہاد دا اعلان ہوندا ہے، سونے اپنی اپنی طاقت دے نال میدان جہاد واسطے تیاری بھی کر دینے۔ اللہ دے پاک پیغمبر جی ساڈے کول مال کوئی نہیں، دل بڑا کر دے کہ حج بھی کریے، دل بڑا کر دے کہ عمرہ بھی کریے، دل بڑا کر دے کہ تسی میدان جہاد واسطے پیغام بھیجو تے اسی اپنا مال انج قربان کر دیئے، مگر سوڑیاں ساڈے کول مال کوئی نہیں، دل اندر ایک خدشان دا پہ آئے۔ اللہ دے پاک پیغمبر جی اسی بھی نماز پڑھنے آن، وہ بھی نماز پڑھ دینے، اسی بھی روزہ رکھنے آن، وہ بھی روزہ رکھ دینے، اسی بھی قرآن پڑھنے آن، وہ بھی قرآن پڑھ دینے، مگر سونے آؤ انہاں کول مال دی وجہ تو نیکیاں اندر ساڑھے تو اگے اگے جاندے پینے ناؤ۔ سبحان اللہ، آج تیرا میرا عقیدہ اتنا کمزور، آج تیرا میرا ایمان اتنا کمزور، آج میرے تیرے دل دی کفیت اتنی کمزور ہو گئی ہے ناؤ۔ آج ساڑھے مقابلے گڑیاں اندر نے، ساڑھے مقابلے کوٹھیاں اندر نے، ساڑھے مقابلے دولتاں اندر نے، مگر صحابہ دے مقابلے نیکیاں اندر نے، صحابہ دے مقابلے محبت الہیت در نے۔ اللہ دے پاک پیغمبر جی سانو کو یہ دا حالت سونا، اسیو حال کریے نا تے اللہ پاک سانونا دے برابر نیکیاں اندر کر دوے۔ تے میرے پاک پیغمبر فرما دینے، فرمایا میرے پیارے صحابہ کرام، فرمایا انج کریا کرو، ہر نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو، اللہ اللہ، اور 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کرو، اور 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو۔ فرمایا میرے صحابہ ایک کام کرنا، اے تسبیحات پڑھنا، اے وظیفے کرنا تواڈا کام میں، اللہ پاک جو دولت دی وجہ تو انہوں اجر عطا کردہ پیا ہے، اللہ اے وظیفہ کرن دی وجہ تو توانو کر بیٹھے ہیں اللہ اجر عطا کر دے گا۔ اللہ اکبر اللہ، چاند دن گزرے نے ناؤ تے امیر صحابہ کرام نو اس وظیفے دا پتہ چل گیا، صحابہ پھر میرے پیغمبر دے کول آئے، آکے عرضاں کی دیاں سونے آؤ، انہاں نو پتہ چل گیا تے پھر ساڑھے تو اگے ہو گئے، تے میرے پاک پیغمبر مسکرا پینے، میرے پیغمبر نے تبسم فرمایا، میرے پیغمبر مسکران تو بعد فرما دینے میرے صحابہ اے تے اللہ
پاک دا فضل ہے، اللہ دا کرم ہے، جنہوں اللہ پاک عطا فرما دے۔ فرمایا او اپنیاں نیکیاں کر دے جان، تسی اپنیاں نیکیاں کر دے جاؤ، اللہ اپنی طاقت نال نیکیاں کر دے جاؤ، اللہ اپنی شان شیان توانو اجر عطا کردہ جائے گا۔ اللہ پتہ چلے آؤ صحابہ کرام غربت دے باوجود بھی صحابہ کرام دا ایمان کمزور نہیں ہویا، صحابہ کرام دا دل کمزور نہیں ہویا، صحابہ کرام نے نیکیاں نہیں چھوڑیاں، صحابہ کرام نے اللہ دا در نہیں چھوڑیا۔